تعالى ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. واجب الاحترام سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ ذوالجلال والاکرام نے اج اس دور دے اندر سانو ایمان دی دولت نال مالا مال فرمائے، اور یہ بہت ہی خوش نصیبی اور خوش بختی دی بات ہے کہ رب العالمین نے سانو اپنا پیارا بنایا ہے اور اپنے پیارے دا امتی بنا دیتا ہے. یہ بہت ہی خوش قسمتی دی بات ہے، جبکہ اس تو پہلے اگر دنیا دے حالات دیکھے جان، تاریخ دے چہرے تے نظر دوڑائی جائے تو پتہ یہ چلتا ہے کہ عرب دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی بعثت اور آمد تو پہلے عرب دے بدو اور عرب دے جاہل اور عرب دے وہ گموار لوگ کہ جنہاں نہ رشتیاں دے تقدس دا پتہ سی اور نہ انسانیت دا علم سی کہ زندگی اللہ نے کس مقصد واسطے دیتی ہے اور گزارنی کنجی، اور حالات اس قدر خراب سن، اونا دے حالات اس قدر بگڑ چکے سن کہ جدوں کوئی بندہ اپنی بیوی نو طلاق دے دیندا تے اگوں او دا ہی سوتیلا پتر اپنی سوتیلی ماں نال نکاح کر لیندا. یعنی جہالت اس قدر عروج تے سی
کہ جدوں بیٹیاں نو اپنے واسطے آر سمجھیا جاندہ سی، شرمندگی محسوس کیتی جاندی سی کہ جدے گھر بیٹی پیدا ہوئی ہے وہ سارے معاشرے دیاں نظراں چوں گر جاندہ سی۔ جہالت اتنی زیادہ عروج تے پہنچ چکی سی، اور اگر انہاں دے حالات دا جائزہ لیا جائے تو کتے عرب دے بدو، عرب دے جاہل اپنی سگیاں بیٹیاں نو زمین کھود کے زندہ درگور کردے نظر آ رہے نے۔ جے کتے انہاں دے حالات پڑے جان تے کتے اس طرح معاشرے دے اندر سرعام زنا دے اڈے چل رہے نے، اور فخریہ انداز دے نال اس قبیلے اور اس دور دیاں عورتاں اپنے آپ نو برائی دی طرف مائل کر رہی نے۔ اگر انہاں دے حالات ویکھے جان تو جہالت اتنی زیادہ کہ جدوں ایک بندہ کسے نال اختلاف ہو جاندہ، لڑائی ہو جاندی، تو معمولی باتاں تو لڑائیاں کئی سالاں تک چلدیاں رہندیاں۔ صرف چھوٹیاں باتاں تو اتنے زیادہ اختلافات وج جاندے کہ خون دیاں ندیاں بہ جاندیاں، اور کسے نو حلال اور حرام دے اندر تمیز دا پتہ نہیں سی، اور خدا دی عبادت دے اندر، عبادت وحدت دے اندر اتنے زیادہ کمزور سن کہ ہر قبیلے نے اپنا الگ خدا بنا رکھیا سی۔ ہر قبیلے دے دور دی بات ہے، ہر گھر دے فرد نے اپنا علیحدہ خدا بنا لیا سی۔ آ میرا خدا ہے، آ میرے باپ دا رب ہے، آ ماں دا پروردگار ہے، آ بھرا دا پالن ہار ہے، استغفر اللہ معاذ اللہ۔ اور بیت اللہ کہ جنوں بنایا رب دے حکم نل گیا سی، اس دور دے اندر 360 بت بیت اللہ دے اندر لگا دیتے سن۔ بیت اللہ دی عمارت دے اندر 360 بت نصب کر دیتے سن، اور صبح شام انہاں دی عبادت کیتی جاندی، اور انہاں نو اپنا پروردگار منیا جاندہ، اور توہمات اور وہم پرستی، کہانت اور ٹیوے اتنے زیادہ جہالت دے اندر چلے گئے۔ اللہ میری توبہ، انہاں گئے گزرے حالات دے اندر اللہ ذوالجلال والاکرام نے جہان والیاں تے ایک احسان فرمایا، ایک کرم نوازی فرمائی، اپنا ایک فضل فرمایا۔ او فضل کیے، آواز تیز کرو، او فضل کیے، او کرم کیے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنی نعمت کیڑی نال نوازے ہے، قرآن او دا تذکرہ کر رہے ہیں۔ آؤ ذرا اللہ دا قرآن سن لو۔ اللہ ذوالجلال اس حالات دے اندر مومنہ دے کیتے ہوئے احسان نو دس رہے نے، ذرا قرآن سن لو۔ اللہ ذوالجلال فرمان دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، لکھوار اپنی پروانیوں قرآن دیو جیند جان قربان کردہ جاواں۔ آوازوں دیئے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ
اذ بعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہے ہیں، فرمایا اساں اونا جہالت اور اونا خرافات دے دور دے اندر، اونا اندھیریاں دے دور دے اندر، اونا بدعات تے شرک دے دور دے اندر اپنا ایک پیغمبر دنیا تے مبعوث فرمایا ہے، اپنا ایک پیغمبر کائنات دے اندر مبعوث فرمایا۔ اور کنج آئے میرے پاک پیغمبر علیہ السلام مکہ پاک دے اندر آئے، حالت تے کیفیت میں دس چکے ہیں نا کہ حلال و حرام دی تمیز کوئی نہیں، اور جناب رشتیاں دے تقدس دا پتہ کوئی نہیں کہ ماں دا رشتہ کی ہوندا ہے، بہن دا رشتہ کی ہے، بھرا دا رشتہ کی ہے، بیٹی نال رشتہ کیڑا وے، انہاں دی عزت دا پتہ کوئی نہیں، انہاں دی آبرو دا لحاظ کو نہیں، معاذ اللہ۔ تے انہاں گئے گزرے حالات دے اندر میرے پاک پیغمبر دنیا دے اندر آئے تے قرآن نقشہ کے چرے ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ۔ فرمایا اسا اپنا پیغمبر دنیا تے بھیجیا، اسا ساری کائنات دے امام نو دنیا تے مبعوث فرمایا، تے اسا مومناں تے احسان کیتا ہے، مومناں تے کرم کیتا ہے، مومناں تے نیکی کیتی ہے، اور اس نیکی دا رزلٹ نکلے ہے، اس کرم دا نتیجہ نکلے ہے، وہ عرب دے بدو، عرب دے جاہل تے گوار کہ جنہاں نو لوگ ویکھنا گوارا نہیں کریا کر دے سن، پھر اونا تے اللہ نے احسان انجدہ کیتا ہے، اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ، اللہ نے اونا دے اندر ایک پیغمبر نو پیچ دیتا ہے، اپنے بندے نو مبعوث فرمایا تے کم کیے، اس پیغمبر دے عمدہ مقصد کیے، او دی وجہ کیے، بیست دی وجہ کیے، قرآن دا سرے ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے یتلو علیہم، کہو سبحان اللہ، یتلو علیہم، اس پیغمبر دے عمدہ مقصد کیے، یتلو علیہم آیاتی، اس رب دا قرآن پڑھ کے انہاں نو سنائے، او دے احکامات دے بندیاں تک پہنچا دے، وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اس حالات تو پہلا اللہ فرما رہے نے کہ یہ لوگ کھلی گمراہی دے اندر سن، اینا عرب دے بدواں وال کوئی ویکھنا گوارا نہیں سی کریا کردا، پھر اس کرم دا رزلٹ نکلیا، اللہ دے احسان دا نتیجہ نکلیا، او عرب دے بدو جنہاں نو لوگ جہل آکھیا کر دے سن، اے بدواں دے وچوں اللہ نے اصحاب محمد پیدا کر دیتے نے صلی اللہ علیہ وسلم۔ اس عرب دے لوگاں دے اندروں کتے پھر ابو بکر پیدا ہو گیا، کتے خطاب دا بیٹا عمر اسلام دے اندر آ گیا، اینا حالات دے اندر، اینا عرب دے جاہلاں دے اندروں پھر اللہ نے کرم تے فضل نہ کیتا، اینا عرب دے لوگاں چو کتے عثمان پیدا ہو گیا، کتے شیر خدا علی المرتضی اسلام دی دولت نال مالا مال ہوئے، اور میرے پاک پیغمبر دنیا دے نا ہر طرف اندھیرے اندھیرے خرافات بدعات اور جناب ہر طرف چھانیاں جہالتاں پنیاں سن، تو میرے پاک پیغمبر اونا حالات دے اندر دنیا جائے کن جائے فرمان دینے مکے چن چڑیا جگ لو ہوئی، مکے چن چڑھیا، چن مکے چڑھیا روشنی پورے جہان جو پھیل گئی، سبحان اللہ، مکے چن چڑھیا جگ لو
ہوئی تے سونا کفر دی رات مکانے آیا رائے جاندیاں پلیا رائیاں نو رائے جاندیاں پلیا رائیاں نو تے گلی پاک بہشت دکھان آیا اور غوطے خان بحرے ظلمات اندر میرے پیغمبر تے آؤں تو پہلا غوطے خان بحرے ظلمات اندر تے ہاتھ پھاڑ سونا بنے لان آیا سانو دیو مبارکہ آن لوگو میں دسے ہیں نا وہ قسمت والے ہیں کہ اللہ نے اپنا بندہ بھی بنایا ہے تے اپنے بندے دا امتی بھی بنا دیتا ہے سبحان اللہ سانو دیو مبارکہ آن لوگو منو دیو مبارکہ آن لوگو او ساڈے ستے نصیب جگان آیا اور ہے ہور نو ہور دی چاہو سی ہے ہور نو ہور دی چاہو سی تے سانو چاہ اس بدر منیر دیے اوہ جدی عمر دی قسم خدا کھاوے سبحان اللہ جدی عمر دی قرآن کہہ رہے ہیں آوازم دیے والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین جدی عمر دی قسم خدا کھاوے جیتی عمر دی کاموں کی والے ہو جیتی عمر دی قسم خدا کھاوے تے جیتی انگلی چاننو چیر دیے اور اصل ایسے پیغمبر دا دامن پھڑے ہے ایسے مصطفیٰ دا ایسے راہ پر تے رہنما دا دامن پھڑے ہے کھارے کو جدا لب کرے میٹھے کھارے کو جدا لبو کاموں کے والے ہو آج کو جتنا مرضی وڈا مولوی ہوئے اور جدا مرضی کو وڈا شیخ الحدیث سے مفتی جماعت ہوئے کوئی پیر پگارا دے فلانا ٹمکانا ہوئے اوہ ہر ایک دے تھوک دے اندر وبائی وبا بیماری بیماری لیکن میں قربان جاواں اور جس محمد دا دامن اساں پڑے ہے جس پیر دا دامن اساں پڑے ہے اللہ نے دے تھوک دے اندر بھی شفا ہی شفا رکھ دیتی ہے سبحان اللہ کھارے کھو جدا لب کرے میٹھے تے تم جگ وچ جدی تاثیر دیے کون جناب محمد صلی اللہ اور کہو صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دنیا دے آئے نا جگہ دے پیر میں خصوصاً آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اپنے پیغمبر دی ولادت کا تذکرہ کرنا چاہنا میرے پیغمبر دنیا دے اندر آئے ہر طرف اندھیرے اندھیرے خرافات اور جہالت عام پھیلی سی میرے پاک پیغمبر دنیا دے اندر آئے اور میں ایک تفسیر دے اندر پڑھے ہے اور خصوصاً امام صاحب نے رحیق المختوم دے اندر لکھے ہے کہ جگہ دے پیر علیہ السلام دنیا دے اندر آئے آج جتنے مرضی لوگ پراپوگنڈے کر لین اور جتنی مرضی من گڑت روایات بیان کر لین کہ جگہ دے پیر 12 ربیع الاول نو پیدا ہوئے اور لوگوں صحیح روایات دے مطابق اور امام صاحب دی تحقیق دے مطابق جگہ دے پیر علیہ السلام 9 ربیع الاول نو پیدا ہوئے نے میرے پاک پیغمبر سوموار دا دینے تے 9 ربیع الاول دے اندر صبح صادق فجر صادق دا وقت ہے تے جگہ دے پیر دنیا دا ہے تے بعض مورخین لکھ دینے کہ جگہ دے پیر دنیا دے آئے تے میرے پاک پیغمبر دے والد محترم ان بعض نے لکھے ہے کہ حضرت عبداللہ جڑے
میرے پاک پیغمبر دے والدے محترم سن، ایک کسے سفر تے ٹر گئے نے، کسے سفر تے روانہ ہو گئے نے، تے بعض آندے نے کہ مدینے گئے تے اوتھے فوت ہو گئے، بعض آندے نے نہیں کسے سفر تے گئے تے واپسی رہے ہوں گے مدینے فوت ہو گئے، بہرحال مدینے انہاں دی وفات ہوئی تے جگہ دے پیر میرے پاک پیغمبر اجے دنیا تے آئے کوئی نہیں، اللہ دیاں مرضیاں، ساری کائنات دا امام اجے دنیا تے آیا کوئی نہیں، اللہ نے باپ دا سایہ سر تو پہلے ہی اٹھا لیا ہے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر دی میرے مصطفیٰ دے والد دی وفات دیاں خبراں پہنچیاں تے ماں آمنہ دی اکھاں چوں ہتھرواں دیاں چڑیاں لگ جاندیاں نے، ادھر خوشخبریاں آ گئیاں، مرضیاں میرے اللہ دیاں، میرے پاک پیغمبر دی ولادت با سعادت ہوئی، میرے پاک پیغمبر دنیا تے آئے تے جنا ہر طرف خوشیاں خوشیاں نے، جا کے سردار عبدالمطلب نو دسیا سردار صاحب اللہ نے تواڈے بیٹے مرحوم بیٹے اللہ نے تواڈے پتر دے کر بیٹا عطا کیتا ہے، اللہ نے توانوں پوتا عطا کیتا ہے تے جناب عبدالمطلب سردار دوڑے دوڑے ماں آمینہ دے ویڑے آ گئے تے میرے پاک پیغمبر نو چکیا، میرے پیغمبر نو گودی اٹھان دینے تے کعبۃ اللہ ٹر جاندے نے، جا کے کعبۃ اللہ جے کھڑے ہو جاندے نے تے فرمان دینے اللہ آ میرا یتیم محمد اللہ میں ایدہ نام محمد رکھنا وا صلی اللہ علیہ وسلم۔ محمد دا معنی کیے کہ جدی تعریف سارا جگ کرے، جدی تعریف سارا جہان کرے، میرے پیغمبر دے نام دا مان ہے تے ماں آمینہ کہنے لگی مینوں خواب آئے تے مینوں خواب وچ دسیا گیا نی آمینہ اپنے پتر دا نام احمد رکھ دے صلی اللہ علیہ وسلم تے ماں سردار صاحب کہنے لگے میں دا نام محمد رکھے ہے، ماں آمینہ نے نام احمد رکھے ہے تے دادے نے نام محمد رکھے تے احمد دا معنی ہے کہ جیڑا آپ رب دی تعریف سب نالوں زیادہ کرے تے محمد دا معنی ہے جدی تعریف سب نالوں زیادہ کیتی جائے، سبحان اللہ۔ اے میرے پیغمبر دے دو نام احمد بھی نام ہے تے محمد بھی نام ہے، میرے پاک پیغمبر دنیا تے آئے تے